یار، ایہہ سونی بھائی اللہ دا کرم نئیں کہ ماشاءاللہ لوک اینی محبت ساڈے نال کردے، ساڈے نال پیار کردے آ۔ تے اسیں اج مہمانِ خصوصی، اگے وی اینی واری جائیدا، لیکن اج زیادہ ای خوشی جیہی ہون ڈئی آ۔ مٹھے، پتا گل کی آ؟ میری گل دا غصہ نہ کریں یار، توں میرے ویراں طرح ایں، میرے پتراں طرح ایں، میرے بھراواں طرح ایں۔ میں الحمدللہ تہاڈا پتر آں بھائی، ایہہ فخر نال کہیا کرو۔ لیکن مینوں تیرے تے یقین نئیں اے۔ کیسی گل؟ ایہہ کی گل ہوئی تینوں بئی پتر وی اے تے یقین وی ہے گے؟ مطلب میں تہانوں کدوں کہیا بئی بھابی دے کانٹے مینوں پھڑائیو، ایہہ زیور میرا نہ؟ یار، زیور وی لے جا توں، سونے دا وی بنیا، مینوں تیرے تے یقین نئیں اے۔ اوہدی کی وجہ؟ یار، تھوڑے کیہڑے کرائے آ یار ایہنے مینوں۔ اچھا، اوئے اج مہمانِ خصوصی آں اسیں، آئے۔ او مہمانِ خصوصی۔ اوتھے بھاویں دل کرے سٹیج تے وی ساڈے نال لڑی جان۔ کپڑے دسو۔ توں استاد جی نوں آپ جاندے ہاں۔ تے یار، اسیں اوہناں دے پتر واں، پیو دی جگہ پتر چل گیا، کیہڑا رولا وا؟ آپاں پت نئیں اوہناں دے؟ او باپ باپ ای ہوندا، اوہ آپ جان۔ یار، اوہناں دا حکم آ بئی تسیں چل جاؤ، جے اسیں وی چل جاں گے تے کی ہو گیا؟ فیصل صاحب، تسیں کیوں ایویں دل چھوٹا کری جاندے؟ نئیں، کپڑے دس یار بھائی سونی، اوکے نئیں؟ نئیں، شرٹ ویری گڈ اے مٹھے تے۔ تسیں ایہہ چینج کرو شرٹ، آہی پاؤنی آ۔ تینوں پتا وا کڈی میرے لئی لکی شرٹ آ؟ ایہہ لکی نئیں، ایہہ لتھی آ، استاد جی دی آ، سانوں پتا سارا۔ ہاں جی، استاد جی نوں مینوں آپ گفٹ دتی۔ استاد جی نے کہیا، "فیصل صاحب، ایہہ تہاڈے لئی گفٹ وے۔" دبئیوں لے کے آئے۔ بہت گفٹ ہوندے تینوں، تیری کیہڑی کتے چھیویں مہینے سالگرہ آ جاندی، گفٹ ہوئے تینوں۔ نئیں، تینوں اینے گفٹ کاہتوں آؤندے؟ مطلب ثانیہ مرزا توں کاہتوں اینے گفٹ آؤندے؟ اچھا یار، اوہ گڈی منگوا تے میں تینوں جس طرح کہیا، میں فیتا کٹ کے تے اسیں آ جانا، تے کھانا شانا نئیں کھانا۔ بھا جی، 10 منٹ اوتھے بہنا وی پے گیا۔ جے کوئی بندہ تہانوں پیار کردا وا تے ایداں نئیں کریدا ہوندا۔ 10 منٹ بہہ کے اوہناں دی گل بات سن کے تے آ جاؤ۔ چلو، 10 منٹ بہہ وی جاواں گے یار، لیکن اوتھے جگت یا فضول گل بات مٹھے جے ہوئی نا۔ مٹھے نے کرنی اے، تہانوں پتا وا، مٹھے نے حرکت کرنی وچ جے کیتی۔ نہ کریا کر مٹھے۔ مٹھے، نہ کریں یار، اک دن بلا لا۔ یار، میں نا تسیں ایہہ دیکھ لو، تسیں ایتھوں کھوڑیانوالے چلے آ تے کھوڑیانوالے دا سفر جیہڑا تقریباً میرا ادھے پونے گھنٹے دا، ادھے گھنٹے دا۔ ادھے گھنٹے دا۔ تے اوتھے جا کے تسیں 10 منٹ بہنا وی تے فائدہ۔ اگلے اینی عزت کردے، اینا پیار کردے تہاڈی ٹیم نال۔ ٹھیک آ، اوہ تے کردے آ، توں کیوں نئیں کردا؟ کیہدے نال؟ ایہناں نال۔ مطلب ہن تہاڈا ٹیٹو اوتھے بنوا لواں، ایں کریے اگر۔ یار، ہن تہاڈی عزت کری دی، پیار کری دی، ہن اس توں ودھ کی ہوندا وا؟ ہیلو، بھین آ جاؤ صابری صاحب، ماں صدقے جاوے، کیہڑی ٹرین لین چلا گیا واں توں یار؟ اوہ ہدایت آلی صاف ستھری ذرا۔ بھین کو ہدایت آلی گڈی نئیں، اوہی لین چلا۔ اچھا۔ آ جا یار، تیری مہربانی، اگلے مہمانِ خصوصی ساڈی جان نوں رون ڈیا، آ جا۔ آ جا، جے کسے نے کر لیا مہمانِ خصوصی ساڈی جان نوں آیا بندے، لیکن اک بندہ قتل کر کے مہمانِ خصوصی ہو جاوے۔ ہاں، آ جا۔ آ رہیا بھا جی۔ ہدایت دے، اوہنوں کہیں ذرا ڈریسنگ وی چنگی جیہی کر کے آوے۔ چل، ساڑی لا آوے اوہ، ڈریس وی چنگی جیہی، جداں دی روٹین چ ہوندی، اوداں دی کرنی اے۔ ایہہ ایدھر دیکھو، ایہہ ہوندی ڈریسنگ۔ شاباش، شاباش مٹھیا، میں کہیا پتا نئیں میرے ولوں تیرے تے نال ای آیا، جھپ جیہا مار کے ہن ہو گیا۔ چلو۔ اگر تسیں ڈریسنگ سکھنی نا، یقین منو، بھین سونی دی شرٹ تے بھین سونی دی پینٹ، ایہہ دیکھو، ایہہ ہوندی اے ڈریسنگ۔ بیٹا، میں تیرا کی وگاڑیا؟ میں تینوں کدے کسے نوں کہیا ہووے، ایہنوں چول کہہ کے نسو؟ دس نا۔ کدے محلے دے بچیاں نوں تیریاں نوں کہیا ہووے، کسے نوں میں کہیا ہووے کہ ایہہ بندہ غلط وا، ایہنوں چھیڑ کے نسو؟ بھائی، جنی محبت میں تہاڈے نال کردا نا پوری ٹیم دے وچوں۔ توں میرا ویر مینوں نا کوشش کریا کر، فالتو بلایا ای نہ کرو، کیونکہ پبلک وی مینوں ایہی کہن ڈئی کہ تھلے کمنٹس پڑھیا کرو کہ یار ہر شو تہاڈا لڑائی چ ہوندا، ہر شو۔ یار، پبلک نوں اینا نئیں پتا کہ یار تسیں مینوں ہر شو دے وچ توں تنگ کردا نال۔ بھائی، ایہنوں تنگ کرنا کہندے آ؟ نئیں، ایہہ ماڑی ڈریسنگ آ؟ ماشاءاللہ بہت اچھی اے، میں کہندا کجھ ہور بہتر ہو جاندا۔ فون سن کیہدا آ رہیا۔ جناب صابری صاحب۔ ہاں جی، آ گیا؟ چلو، اترن لگے۔ چلو، آ گئے، اوکے۔ چلو جی۔ ماڑا جیہا ذرا اوتھے۔ آ گئے تھلے۔ چلو اٹھو چلیے، گلاں نہ بہتیاں کرو۔ اوئے۔ اوہ پرفیوم تے دے تھوڑا جیہا۔ لے لو، آ جاؤ، لا لو، میں کیہڑا کہیا، آ جاؤ۔ اگربتیاں دا ڈبہ لے لو اوتھوں۔ آ جاؤ، آ جاؤ۔ جیہڑا کم کہندے او ٹائم سر کر وی دئی دا وا، فیر وی شکایتاں لاؤنوں نئیں ہٹدے ہیگے۔ ویکھاں ٹائم کی ہو گیا، ہن ایہناں نوں نئیں پتا ہیگا بئی جانا ہیگا وا اوتھے، مہمانِ خصوصی بن کے جانا ایہناں نے۔ ٹائم ویکھ کی ہو گیا۔ اوئے آ جاؤ یار۔ آ جاؤ، آ جاؤ یار۔ او فکریو۔ آ کے مری کدوں جاندے آ وا، کی ہویا؟ مٹھیا۔ گڈی تے دیکھ نویں۔ آ وی جاؤ یار، چھیتی کری۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ او توں رہ، توں رہ، توں رہ۔ جھاڑو مارنا اوتھے جا کے، ایڈی اگ لگی تینوں۔ مہمان، توں ویسے مسکینِ خصوصی ایں۔ مسکین۔ بھا جی، میری گل سنو۔ اک منٹ ٹھہر جا۔ اوہنوں کہہ گڈی تے کپڑا کپڑا تے مارے یار۔ کپڑا پہلے میں فرنٹ تے بہنا، میں آپے مارنا۔ فرنٹ تے نئیں توں بہنا یار، مہمانِ خصوصی بہندا وا۔ تسیں فرنٹ تے کاہتوں بہنا؟ مطلب توں پانی ویچنا فرنٹ تے بہہ کے؟ نالے کپڑا مہمانِ خصوصی ماردا ہوندا وا۔ او یار، جا یار، کم کر یار۔ بھا جی، میری سنو گل، اوتھے جا کے ساڈے نال لڑیا لڑیا نا۔ آ جاؤ، میں بہنا فرنٹ تے۔ فرنٹ تے توں بہہ جا، تینوں جیہڑا تمغہ امتیاز ملنا وا۔ یار، تہاڈا اوہی، تہاڈا کتی چیکا اوہی یار۔ مہمانِ خصوصی چلے تسیں یار۔ اوئے کھول۔ او لاک کھلیا وا، اوپن، ہر شے اوپن میرا ویر، آ جاؤ فوراً۔ او تیری جان نکل گئی جے میں فرنٹ تے بہن لگا؟ کھول دے، توں ای چلا لئیں۔ او جے توں فرنٹ تے بہنا تے چلاؤنی کیہنے آ؟ ایدھر آوو۔ اوئے اودھر کتے۔ اوئے آ ای آ گڈی۔ کیہڑی؟ آہا۔ او بہہ جاؤ ہن، میں ہار لیاواں تہاڈے لئی۔ اچھا، اسیں ایہدے تے جانا؟ ارے آ۔ کیہدے تے جاندا رہیا ساری زندگی توں؟ اک منٹ یار، لاش لے کے جانی اے، ہیں؟ ویسے جدوں کسے دی لت ٹٹدی نا پنڈ چ، ایداں دے رکشے تے پا کے لیاؤندے آ، گندا گدا رکھ کے۔ تے 1 منٹ لگنا، ہن لت توڑ لینے کسے دی، اوہنوں پا لینے فیر۔ گل سن، او مرے ایداں دیاں گڈیاں تے پنڈاں چ ٹوٹا چول ویچی دے آ، سپیکر رکھ کے، لو جی 150 روپے کلو۔ توں آہ کی لے آیا؟ اوئے مہمانِ خصوصی، کتے سکیاں روٹیاں اکٹھیاں کرنیاں اوہنے؟ او توں شوکت خانم دا افتتاح کرن چلا، مہمانِ خصوصی، اگانہہ بہن والی گل کر۔ نہیں، توں چیزا کاہتوں کرن ڈیا کہ اوہنوں کہے بھاویں کوئی گڈی لے آ جا کے، توں آہ لے آیا۔ او بھائی نے ایہو ای گڈی دتی اے یار، اوہناں نے کہیا فی الحال ایہدے تے جاؤ، جا کے تے اپنا کم کر کے آؤ۔ نہیں، ایدھر بھاویں ریت بجری دکان آ، بھاویں نے آہ گڈی رکھی ہوئی آ، توں ساڈا چیزا کرن ڈیا، جا لے کے۔ او میں چیزا نہیں کرن ڈیا ہیگا، میں اک دیسی لسن ویچن ڈیا سی، اوہنوں کہیا تھوڑی دیر لسن لاہ تے میں بندے چھڈ کے آواں۔ توں تاں یار، تیرا برف دا کم آ، ایہہ گڈی کیوں لے کے آندا؟ ساری عمر اونٹاں تے سفر کیتا وا، جے تینوں گڈی لبھ گئی آ تے تینوں سکون نہیں آؤن ڈیا۔ ایداں دی گڈی توں رہن دے، فہد موسے والے شو چوں نہیں نکلی تینوں، جا لے جا، دوڑ دوڑ تے۔ او مہمانِ خصوصی، اراں لتھ جاؤ تسیں، تہانوں میں کہن ڈیا واں۔ آپاں ارے تھوڑا جیہا اتر جاواں گے۔ ٹھیک آ، بہوو ایتھے، چل۔ او یار، کی بہوو یار، بھائی سنی اوہی گل کردا میں۔ او مٹھے چل، کاہلی۔ دماغ نہیں صحیح اے، اوہنے کہنا میں وی تیرے نال رلیا واں۔ اوئے میری گل سنو، ساری عمر ہتھ والیاں ریڑھیاں تے سفر کیتا تسیں، اج تہانوں گڈی رب نے دتی، ویکھو، چلو بہوو۔ نہیں، تیرے بچے لیموزین چ سکولے جاندے آ وی سانوں ہتھ والی، توں وی ساڈے نال دا ای آ۔ آہ توں کیہڑی حرکت؟ جے پہلی واری اللہ نے عزت دتی، کتے مہمانِ خصوصی چلے آ، توں کی چولاں مارن ڈیا وا؟ یار، پہلی اور آخری واری آ میرے ولوں، تسیں بہوو۔ بھاویں فیصل، بہوو تسیں۔ ایہہ مینوں دس پہلے، بھاجی ایتھے آئس کریم ویچدے رہے پنڈاں چ؟ او یار، کیسی گڈی لے آیا توں؟ جیہڑا آرڈر ملیا نا، میں اوس حساب نال چلنا بھاجی۔ ایہنوں لے جا، ایہنوں گڈی توں لے لے، پنڈاں چ ساگ ویچیا کر ایتھے، صحیح آ۔ یار، گل پتا کی اے یار، کہ مہمانِ خصوصی جانا وا، ایہدے چ بہنا نا انسلٹ نہیں ہونی، لیکن یار اسیں جانا مہمانِ خصوصی، کم از کم رینک تے ویکھ لے توں اپنا کی اے یار۔ چل ایتھے بہہ جاؤ، اگے تسیں کیہڑا برج خلیفہ دا افتتاح کیتا وا؟ یار بھائی سوہنی، توں اوہی گلاں کردا ہوندا یار، کوئی سٹیٹس وی دیکھی۔ مینوں تہاڈی شکل مہاندرے لگدے ای نہیں ہیگے کاراں چ بہن والے، میں کی کراں؟ اسیں مہمانِ خصوصی ایس گڈی تے جاواں گے، دس۔ او تیرے ناں دا کیہڑا انڈر پاس بنیا، ایتھے بہہ جا۔ لہر پل گیلری دا افتتاح نہیں کرن چلا، اگانہہ بہن والی گل کر۔ او یار، مینوں کوئی گل دس، اسیں پٹھے لین جانے وی توں کداں دی گڈی؟ آ لے، اتوں گڈی وی بھور شور ہون ڈئی آ تے۔ آ لے، لے لے۔ بہت اچھے۔ آہ کی آ؟ اے لگدا کسٹرڈ لکویا وا۔ کی تیرا پیمپر لیک آ، تھلے فوم رکھیا؟ او 1 منٹ ٹھہر جا۔ نہیں، تینوں بواسیر آ وی تھلے توں فوم رکھیا، دس۔ سیٹ دیاں داڑھاں باہر آ گئیاں، تسیں بولنوں نہیں ہٹن ڈئے۔ اے ویکھ لے، سیٹ دا بیڑ پوایا نے۔ مینوں اک گل دس، اسیں بالن دا کم شروع کرن لگے آں، توں گڈی ایداں دی لے آیا۔ مینوں اک گل دس، توں آپے ای کہیا سی کہ گڈی صاف ستھری۔ ایہنے کہیا سی، ایہنے کہیا۔ او میں تیرے تھپڑ مارنا۔ چول بندہ۔ او مینوں تاں نہ مہمانِ خصوصی۔ او میں نہیں کہیا، کیوں چولاں مارن ڈیا؟ میں تینوں کدوں کہیا؟ ساری گل میرے تے پاؤن ڈیا، چولاں نہ مار تینوں۔ ہاں۔ توں آپے ای کہیا پہلاں کارٹن چھڈ کے آ کے تے فیر سانوں مہمانِ خصوصی لے جائیں۔ او یار فرید کیوں اور ایہی سمجھ۔ یار بھائی نوں فون کر، بھائی نوں کہہ کہ آپے کر آن جا کے۔ چل فیصل آ جا یار۔ او یار میں نہیں یار، اوہناں نے کہیا پوری ٹیم جا کے افتتاح کر آوے۔ تیرے توں بغیر ٹیم نہیں سجدی۔ نہیں، ٹیم نہیں سجدی، لیکن اوہ گڈی میں ایتھے جانا نہیں ہیگا بھراوا۔ اوئے، ایہدے تے ایہنے نہیں جانا، جیہڑی گڈی چ بہندا کار دی پچھلی سیٹ تے آپ آؤندا، اگلی سیٹ تے صرف منہ آؤندا، ایڈا منہ آ۔ میری گل سن، رکشہ توں رکھ لا، آہ جھنگ بازار روڈ نہیں، اوتھے امرود لا کے کھڑا ہو جا، صحیح، تیرے امرود بہت وکن گے۔ فیصل، میری گل سن، ایتھے آ جا، تیری مہربانی۔ توں نہیں بہنا ایتھے؟ او گل تے سن لے۔ بیٹھو۔ آ گل تیری میں کی سننا، کوڑے سٹینڈ نال تیری کندھ سانجھی آ۔ ہاں۔ بہہ جا، آ جا، چپ کر جا۔ شاباش، بہوو۔ بہہ جا، بہہ جا۔ بہہ جا، لما پے جا، تیری لت ڈانگ مار دینے پٹی کرا۔ چل بہہ جا۔ یار جا۔ دروازہ کھول، توں کہندا سی نا دروازہ کھولنا۔ ایہہ کہندا سی میں فرنٹ تے بہنا، بہہ۔ بھائی تھوڑی جا کم کر جا کے۔ چل۔ توں چولاں مارن ڈیا فرید توں ساتھ۔ توں مل کے ماردے او دوویں جنے، اکو پلاننگ اے تہاڈی۔ چل۔ اوئے، تینوں الٹیاں ہوندیاں نا، تینوں الٹیاں ہوندیاں نا، اوپن جتھے مرضی کریں۔ فرید، ایتھے چپ کر کے وڈی تے آندراں اکٹھیاں کریا کر، ایہنوں توں ہی رکھ لے، جا لے جا گھر جا کے۔ چل۔ میں تیرے حساب نال کوشش نہیں کیتی۔ کوشش نہیں کیتی، اوہ سارا میرے تے پاؤن ڈئے اگلے۔ چلو بہوو۔ اچھا، ہن بہوو تاں سہی یار۔ یار میں تے لگا بہن، لگا بہن بھائی۔ آ مٹھے، ہتھ پھڑ اوہدا۔ اوہو۔ او چل اوئے، آ دے ہویا کی؟ اوئے کاکا، کی تیری بھکھ the time ہویا، کی کری؟ آ دے۔ ہتھ پھڑ لا میرا۔ اوئے اینا روح رکھیا، ٹیکا لوا کے ہٹیا توں۔ چل یار۔ سوہنی۔ ہاں۔ ڈگی چوں کپڑا پھڑیں، میں شیشے تے مار لاں ذرا۔ او دور آ، میں پھڑدا۔ اوئے اگے کوئی شے ڈگی پئی آ، اوہ کیہدی آ؟ آ جا۔ توں تک لوا۔ ہتھ پھڑ لا میرا۔ چل بہہ جا، ایڈا نہ کتے چیئرمین بن جا، بہہ جا۔ ایڈا کتے ایم پی اے کھلو گیا توں۔ صبر تے کر لے۔ صبر کر لے، رات رہنی ایتھے؟ اوتھے کرسیاں لا لیندے ویسے یار۔ کرسیاں، بہت اچھی گل اے۔ مہربانی اے، مونگ پھلی کھانی اے تے باہر سٹنی اے۔ لو جی، میں تے سن روف چوں سر باہر کڈھ لیا جی۔ ارے آ بھائی، او سن روف۔ سوہنی بھائی، بہت مہربانی۔ یار بھائی فیصل، شیشہ تھوڑا تھلے کر لو، تسیں سگرٹ پیندے آ نا، سگرٹ سٹ لیو۔ ہیلو، آ ڈرائیور توں ہتھ چک یار۔ اچھا یار، سارے سیٹ بیلٹ بنھ لو تے دوسرا ٹول پلازے مٹھے توں بھگتنے آ سارے۔ تے فضول پلازے توں بھگتنے آ۔ پٹھے کم کری جانا ہن سن روف چ۔ چل چلا ایہنوں مار کک۔ آ میرے مگر کون لمکیا؟ ایداں دی گڈی تے نا وڈی تے جانور بنھ کے پٹھے پائی دے آ۔ نہیں نا برداشت ہویا تیرے کول۔ چلو جی، سارے کلمے کلمے یاد کر لیو، ہیں۔ ایداں ای گنگا رام ہسپتال لے جا سدھا ای۔ او مہمانِ عمومی کر دینا اج میں تہانوں۔ فیتا کٹ کے آپاں مڑ آؤنا فرید بس، لیکن تھوڑا جیہا اورے لاہ دئیں تاکہ اوتھوں گڈی لے کے نا آپاں اگے نکل جاواں گے۔ او یار چپ وی کری جا، پڑھائی کری تسی، اک گڈی ماڑی آ، اتوں تہاڈی طبیعت ماڑی اے یار، اگلا بندہ مرن تے آیا پیا۔ یہ دوستی ہم نہیں چھوڑیں گے، توڑیں گے تیرا ساتھ۔ چل چل۔ چل چل، گڈی چلا۔ اوئے اگے نوں ہو جاؤ، گڈی اگے۔ موٹروے ول نہیں جانا، میں جی ٹی روڈ ول نہیں جانا۔ او چل چلیے دنیا دی اس نکرے، جتھے گندا نہ گندے دی ذات ہووے۔ روٹی دا وی انتظام آ اوتھے۔ روٹی کھانی تسی پیٹ بھر کے، گھبراؤنا نہیں ہیگا۔ تسی روٹی لئی پھرن ڈئے، اینے جوت کٹن ڈئے آ تسی۔ او میں کہندا پہلاں سیلانی والیاں نوں نہ روکیے۔ او چل چل، گڈی چلا، دھیان دے۔ ایہہ کتے نوں روک؟ آ دیکھ لا کی کردا وا۔ اوئے۔ اوئے۔ او میرا چارجر رہ گیا اوتھے۔ ہیں؟ چارجر رہ گیا دفتر۔ او فرید، جان دے یار، معافی دے۔ توں اگے ساڈی نکاتی کراؤن ڈیا یار۔ او نکاتی کاہدی مٹھے، مینوں ایہہ دس بئی تینوں گڈی دا تسی کہیا نہیں تے گڈی تہاڈے لئی آئی۔ فیصل صاحب، ہن ہور کی کراں میں تہاڈے لئی؟ لے، سیمنٹ دے گٹو ورگا مونہہ بنا کے بہہ گئے نال ای، پتا نہیں میں کی کر دتا۔ نہیں، گڈی تے توں لے کے آیا، 42 سیٹی لے کے آیا توں، ہیں؟ 42 سیٹی۔ ایتھے گلاں نہیں کرنیاں ہیگیاں، جے بہنا تے بہو، نہیں تے تھلے لتھو سارے۔ سوری، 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 معافی چاہنا یار۔ میں تینوں دیکھ کے سر سٹدا کداں، توں جیہڑا سیاسی کرن ڈیا وا۔ چل، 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 تور گڈی۔ بھجا دے، بہت لیٹ ہو گیا، بھجا دے۔ تہانوں میں کہیا سی گڈی دا رینج آپ کرو، تسی ایہدے سر تے ساری سٹ تی۔ مٹھیا، توں کہندا سی اوہنوں بہت علاقے چ پتا، سارے کماں دا پتا جی۔ اور کرا پرے یار، ایداں یار دوست۔ کوئی گانا لاواں؟ توں رہن دے۔ پتا آپ ای گاؤنا وا۔ اس گڈی چ بڑا کتے توں اللہ معافی دیوے، وی سی آر رکھیا یا سی ڈی پلیئر لگا وا۔ ہائے۔ آ ویکھیں آ سائیڈ والی بوجھی چ جیب چ بوتل پئی آ، کڈھ کے دئیں پانی پینا۔ میں یار جا چل جا، بوتل تینوں لگن والی ہو جانی۔ کوئی ہدایت والے۔ مینوں ایہہ دس، توں مینوں آپے نہیں کہیا مٹھے بئی گڈی لے کے آ۔ میں آپے تیرے کہن تے یار لیاندی تے تسی گلاں کرنوں نہیں ہٹن ڈئے۔ تینوں میں کی کہیا سی؟ ہیں؟ تینوں میں کہیا نا، میں کہیا سی نا۔ بندے۔ تینوں میں وی کہیا سی، رلے آ دوویں ای۔ ایہہ رلے، پھڑ، ایہنوں تے پھڑ۔